بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ولا مثل له ولا نظير له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ونبيه ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان قال النبي صلى الله عليه وآله وسلم اقرأ القرآن فإنه من يأتي يوم القيامة شفيعا لأصحابه صدق الله ورسوله النبي الكريم حمد و ثنا اللہ رب ذوالجلال والاکرام واسطے درود و سلام سید الرسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے سامعین محترم رمضان المبارک دا دوسرا جمعہ اور رحمت دے عشرے دا آخری دن ہے اللہ رب العالمین نے انسان نو پیدا فرمایا تے انسان دو چیزاں تے مشتمل ہے ایک جسم
دوسری روح ہے۔ انسان دو چیزاں کا مجموعہ ہے، اور اللہ نے دو قسم دیاں خوراکاں پیدا کیتی ہیں انسان واسطے۔ جسم اللہ نے مٹی چو پیدا کیتا ہے تے جسم دی غذا اللہ نے مٹی چو عطا کیتی ہے، اس دی خوراک مٹی چو پیدا فرمائی۔ روح اللہ نے خود پھونکی ہے، فرمایا خلقتہ بیدی ونفخت فیہ من روحی، کہ اللہ کہندے ہیں کہ میں انسان کو اپنے ہتھاں نال بنایا ہے، اور پھر میں اس دے اندر، اس بناوٹ دے اندر، اس ڈھانچے دے اندر خود روح پھونکی ہے۔ اسے کر کے اللہ نے روح دی غذا قرآن بنایا ہے، اپنا کلام بنایا ہے۔ گویا کہ جسم دی غذا مٹی چو پیدا فرمائی، روح دی غذا اللہ نے اپنے کلام میں بنایا ہے۔ قرآن و مجید فرقان و حمید ہر گھر دے اندر اللہ دے فضل و کرم اس دی رحمت دے نال موجود ہے۔ ہر مسلمان بندہ کوشش کرتا ہے، کچھ نہ کچھ پڑھتا بھی ہے، تے کئی ایسے بھی اللہ دے بندے موجود نے جو بڑھاپے دی عمر چنے تے حفظ دی خواہش رکھتے ہیں۔ یہ قرآن دے نال ایک محبت ہے۔ دنیا دی ایک واحد کتاب ہے جو مشرق تو لگ کے مغرب تک، شمال تو لگ کے جنوب تک، اس دے کسے بھی زبر زیر شد مد دے اندر کوئی فرق نہیں۔ دنیا دی یہ واحد کتاب ہے جو سب تو زیادہ پڑھی جاندی ہے اور سب تو زیادہ زبانی یاد کیتی جاندی ہے۔ اور اللہ فرما دے نے کہ دنیا دی سب تو زیادہ ایک کتاب آسان ترین ہے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ، کہ میں اس کو آسان بنایا۔ قرآن ایک ایسی کتاب ہے جس نے انسان دی شخصیت نو بدلے ہے، اس دے کردار نو بدلے ہے۔ قرآن ایک ایسی کتاب ہے جس دی وجہ دے نال بہت سارے لوگ ہدایت یافتہ ہو جاندے ہیں، حتیٰ کہ جنہاں نے چھپ چھپ کے بھی قرآن سنے اللہ نے انہوں بھی ہدایت عطا کر دیتی۔ کفار قرآن دے منکر ضرور سن، رسول کریم صلی اللہ علیہ وسلم تلاوت فرماندے تے اے چھپ چھپ کے سنن دی کوشش کرتے۔ اللہ بھی فرماتا ہے یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، بہت سارے لوگ ادھے نال گمراہ ہو گئے، اس تے منکر ہوئے، اس نو چھڈ بیٹھے تو گمراہ ہو گئے۔ جنہوں نے اس نو پالیا وہ ہدایت پا گئے۔ آؤ ذرا دیکھیے قرآن سانو کہدا کیے تے اسی کرنے کی۔ اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ فرماندے نے اس رمضان دے مہینے اندر میں قرآن نازل کیتا ہے، انزل فیہ القرآن، اللہ اس دا مقصد کی ہے، فرمایا ھدی للناس، ھدی للناس وبینات من الہدی، تاکہ لوگ ہدایت پا جان، لوگ سیدھے راستے دے آ جان۔ ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وَإِنَّهُ
تنزیل رب العالمین نزل به الروح الامین. اے قرآن اللہ دی کتاب ہے، اللہ دی نازل کی تھی کتاب ہے، اینو جبریل امین لے کے آیا ہے. علی قلبک لتکون من المنذرین. اللہ نے محمد دے سینے دے اتارے ہیں تاکہ اے لوگوں نو ڈرا دے نا. وَلِسَانِ عَرَبِي مُبِينٍ. رب دا قرآن کہندا ہے میں اس نو عربی زبان چ نازل کیتا ہے. کائنات رب دی قسم ہے، تورات آئی، زبور آئی، انجیل آئی، صحف ابراہیم آئے، صحف موسیٰ آئے. دنیا دا کوئی مائی دلال، کوئی عالم، کوئی خطیب، کوئی واعظ اے دس نہیں سکدا تورات دی زبان کیڑی ہے، انجیل کیڑی زبان چ نازل ہوئی، زبور اللہ نے کیڑی زبان دے اندر عطا کیتی ہے، صحف ابراہیم کیڑی زبان چاہے، صحف موسیٰ کیڑی زبان دے اندر آئے. ایک واحد کتاب ہے. اللہ جی دے تذکرے فرماندا ہے بِلِسَانِ عَرَبِيٍّ مُبِينٍ وَإِنَّهُ لَفِي زُبُرِ الْأَوَّلِينَ. آؤ ذرا ایک اور مقام دیکھو. اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمین نذیرا. برکت ذات جس نے اپنے بندے تے قرآن نازل فرمایا تاکہ اے بندہ لوگوں نو ڈرائے، لوگوں نو جہنم تو ڈرا دینا. آؤ ذرا ایک اور مقام دیکھو. اللہ فرماندے نے فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظیم انه لقرآن کریم فی کتاب مکنون لا يمسه الا المطہرون. اللہ قسم کھا کے کہندے نے قسم مینوں ستاریاں دی. اللہ فرماندے نے قسم مینوں عظیم کتاب دی. لو تعلمون عظیم، اگر لوگ اس نو جان لین تے بڑا عظیم معجزہ ہے، بڑی عظیم کتاب ہے. انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون. کائنات رب دی قسم ہے ایک کتاب ہے جس نو پاک لوگ ہاتھ لاندے نے. اللہ پھر اعلان کر کے کہندا ہے قل لئن اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن. اللہ فرماندے نے ساری کائنات دے انسان مل جان، ساری کائنات دے جن مل کے بھی قرآن جیسی کوئی صورت نہیں بنا سکتے، کوئی آیت نہیں لے آ سکتے، نا کوئی اس دی مثال نہیں بنا سکتے. کدی اللہ اس بات دے تذکرے فرما رہے ہیں. رب کائنات فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. سارا قرآن ہی پڑھیا پیا ہے. اللہ کہندا ہے ایدی وجہ دے نال قوماں بلندیاں دے چلیاں جاندیاں نے، قوماں بلند ہو جاندیاں نے. ایک ایسیاں بلندیاں، ایک کاغذ دا ٹکڑا ہے، اے لکھاں کاغذ زمین تے رلدے پھردے نے، اے لکھاں کاغذ دنیا تے رلدے پھردے نے، لکھاں گتے دوائیاں کتاباں دے گتے دنیا تے رلدے پھردے نے. لیکن جس گتے دی نسبت اللہ دی کتاب دے نال ہو گئی، وہ گتا بھی بلند ہو گیا ہے، وہ گتا بھی عظیم ہو گیا ہے، وہ کاغذ بھی عظیم ہو گیا ہے. ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. بڑیاں بڑیاں قوموں قرآن سن کے مسلمان ہو گئیاں. عمر بن خطاب جیسے مسلمان ہو گئے. جناب والا ابو لہب تے ابو جہل جیسے دل دیاں کھڑکیاں کھٹک گئیاں نے. لیکن آؤ ذرا دیکھیے تے صحیح اللہ دا قرآن کہندا ہے، رب رحمان فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب
किताब मैं इस किताब दी वजह दे नाल बड़े बड़े लोगों नू बुलंद कर देना है। ए दुनिया दे कपड़े पाई फिर रहे हो, ये तरह तरह दे कपड़े ने, ये तरह तरह दे ब्रांड ने, ये तरह तरह दियां चीज़ां ने। कायनात दे रब दी कसम है, जिस कपड़े दा कुरान दा गुलाफ बन जाए वो कपड़ा भी अजीम बन जाता है, वो कपड़ा भी प्यारा बन जाया करता है ना। इन्नल्लाह यरफउ बिहाज़ल किताब, ये किताब ही ऐसी है बुलंदियां वाली ना। आओ जरा गौर करिए, ये बच्चा पैदा होया ना, ये बड़ा हुंदा जांदा जवान हुंदा है, इहनू बड़े स्कूल च दाखिल करा दिता है, इथे नहीं चले आना। अंग्रेजी स्कूल च दाखिल कराया है, उथे नहीं चले आना। जनाबे वाला किसी अच्छे प्राइवेट स्कूल ले गए, उथे भी ना चलिया, किसी टीचर को ले गए, उथे भी ना चले आना। उंगली पढ़ के मस्जिद के अंदर ले आए, किसी कारी ते इमाम दे कोले बिठा देता है। ये भी बच्चे मिलणगे, कोई अखां तो अन्ना है, कोई लद तो लंगड़ा है, किसी का एक बाजू कोई नहीं, कोई जनाबे वाला शक्ल दा काला है। ये जो तो कुरान पढ़दा जांदा है, अल्लाह सीने खोलदा जांदा है। और जेड़ा बच्चा नहीं ना चलदा, मैं चैलेंज करके कहना कुरान दे ले आओ, अल्लाह हाफिज बना देता है, दिल खोल छड़ता है अल्लाह। एदी एक लत कोई नहीं, बाजू कोई नहीं, अखा कोई नहीं, रंग दा काला है। इते मस्जिद दे अंदर नंबरदार भी मौजूद है, मस्जिद दे अंदर चौधरी वडेरा मौजूद है, MPA ते MNA मौजूद ने, वजीर आजम ते सदर मौजूद ने। पैदा करने वाले रब दी कसम है, इस हाफिज दी मौजूदगी अंदर कोई मुसल्ले ते नहीं खड़ा हो सकता। हजरत उमर रजी अल्लाह ताला ने पूछा कि उमर, ए मिस्र दा गवर्नर तुसी बनाया कौन है? कहंदे ने साडा आजाद करता गुलाम है। कहंदे गुलाम नू गवर्नर ला छड़े, ए गुलाम गवर्नर। हजरत उमर फरमांदे ने इस तो बेहतर मैनू कारी कुरान ही नजर नहीं आया। ऐसी अजीम किताब है। आओ जरा देखिए ना, अल्लाह दा कुरान कहंदा है, इन्ना हाज़ल कुरआन यहदी लिल्लती हिया अक़वम व युबश्शिरुल मुमिनीन अल्लज़ीना यअमलूना अस्सालिहात अन्ना लहुम अजरन कबीरा। अल्लाह फरमांदे ने ए हदायत देने वाला, मोमिनां नूं खुशखबरियां देने वाला, बशारत देने वाला, नेक अमलां दे बदले अजर अजीम अता करने वाला। आओ जरा एक और मुकाम देखिए, अल्लाह दा कुरान कहंदा है, लक़द जाअकुम मिनल्लाहि नूरुन व किताबिम मुबीन। ए आने वाली किताब अल्लाह दा नूर है, ए हदायत है, ए रोशनी है, ए हदायत दे तरीके दसदा है, ए जन्नत दे रास्ते दसदा है। कद जाकुम मिनल्लाहि नूरुन व किताबिम मुबीन यहदी बिहिल्लाहु मन इत्तबा रिज़वानहु सुबुलस सलाम व युखरिजुकुम मिनज़ ज़ुलुमाति इलन नूर। जेड़ा कुरान सुनदा जाए करीब हुंदा जांदा है, कुरान पढ़दा जाए कुरान दा हुंदा जांदा है। जेड़ा कुरान न लग जांदा है, इनू अल्लाह बुलंदियां अता कर दिंदा है, इनू अल्लाह मुकाम अता कर दिंदा है। आओ जरा फिर देखिए, जिब्रील अमीन आया मेरे प्यारे पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते। जिब्रील ने आके कुरान पढ़या, अल्लाह दे नबी ने जबान तेज तेज चलाई, तेज कि मैनू याद हो जाए, किते भुल ना जाए। रब कहंदा ला तो हर एक बिही लिसानक लिताजल बिही, ना जल्दी कर,
تیرے سینے تے محفوظ میں رب کراں گا. اے میریاں ذمہ داریاں تائیں تے میں کہنا لے آؤ بچے اپنے بچیاں نو حافظ قرآن بناؤ تاکہ قبر دے اندر نیکیاں دا تسلسل چلدا رہے. لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعه وقرآنا قرآناه فاتبع قرآنا ثم ان علینا بیانا. اللہ دا قرآن فرما رہے ہیں رب رحمان فرما رہے ہیں سونے زبان جلدی نہ چلانا. ان علینا جمعہ و قرآنا تیرے سینے تے قرآن نو جمع کرنا ساڑیاں ذمہ داریاں. بڑھنے تو بڑھنا بندہ بھی سکھنا چاہے اللہ او دے واسطے بھی آسان کر دیتا ہے. ان علینا جمعہ و قرآنا فاذا قرآناه فاتبع قرآنا ثم ان علینا بیانا. اللہ دا قرآن کہہ رہے ہیں رب رحمان فرما رہے ہیں سونے تیرا کام میں پڑھنا اے دے تے عمل کرنا نا اگے میری مرضیاں نے اگے میرے کم نے. آؤ ذرا ہور دیکھئے ایک ہور مقام تے رب کہندا ہے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور. قرآن ایک ایسا کتاب بن کے آئی ہے ایسی کتاب ہے موعظۃ من ربکم جیڑی تیرے رب والوں نصیحت بن کے آئی ہے وصیت بن کے آئی ہے. اگلی بات فرمائی وشفاء لما فی الصدور یہ سینیاں نو شفا بھی عطا کر دی ہے یہ سینے آدیاں بیماریاں دور کر دیئے یہ سینے دے زنگار اتار دن دیئے. آؤ ذرا دیکھئے کھانگ لگ گئی تے دوائی لے لیے نزلہ لگ گیا تے دوائی لے لیے سر درد تے دوائی لے لیے یہ دردان دا علاج تے کر لے جے سینے دا علاج کریں گا تے گال پھر بنے گی. دلان دے اتے زنگارے بلکہ قرآن کہندہ ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. اے لوگو قرآن سمجھیا کرو ورنہ اللہ توڑے دلان دے تالے لگا دے گا. دل زنگ آلود نے کان ساڑے زنگ آلود نے اکھاں ساڑیاں زنگ آلود نے انہاں دا علاج کون کرے انہاں دے غور کون کرے نا. آؤ ذرا دیکھیے اللہ فرمان دینا قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور. اس سینیاں نو شفا دین والا ایک اور مقام تے اللہ فرمان دینا ام لہم آذان لا يسمعون بها ام لهم آذان يسمعون بها. اے تونوں کان عطا کیتے نے کہ میرا قرآن سنو تونوں کان عطا کیتے نے لیکن تسی سندے نہیں. ام لهم اعین لا يبصرون بها تونوں اکھاں عطا کیتیاں نے تسی دیکھ دے نہیں دل بڑے میلے نے. اسے کر کے کہن والا کہندا ہے بظاہر تے ہے بڑی صفائی بظاہر تے ہے ہر شے میں صفائی مگر دل میں ہے گندگی انتہائی. دل بڑا گندا ہے. قرآن سن کے حلاوت محسوس نہیں ہوئی قرآن تے سنے ہیں سکون نہ آیا قرآن سنے ہیں مٹھاس نہ آئی قرآن سنے ہیں تے دل اطمینان نہیں ہویا کیونکہ میرا رب کہندا الا بذکر اللہ تطمئن القلوب. جب قرآن سن کے تینوں سکون نہ ہوئے
جو قرآن سن کے حلاوت محسوس نہ ہوئے، جو قرآن سن کے لذت نہ آئے، جو قرآن سن کے پیار نہ آئے، آؤ ذرا پھر دیکھیے نا ایک دوسرے انداز دے اندر دیکھیے۔ رب کائنات فرماندے نے کان عطا کیتے نے، دل کان عطا کیتے نے، اللہ نے اکھاں عطا کیتیاں نے، اللہ نے دلاں دیاں بیماریاں دور کرنے واسطے قرآن عطا کیتا ہے، لیکن گل کی ہے ساڈی تی حالت ہے۔ اللہ فرماندے نا اولئک کل انعام بل هم اضل، ساڈے دل اینے گندے نے جس بیٹھک دے وچ بیٹھ کے چاہ پی لئیے نا او دیاں بیٹیاں تکنیاں شروع کر دینے ہیں، جس گھر دے وچ بیٹھ کے دعوتاں کھائیے او دی بیوی دیاں عزتاں لٹن دے پروگرام بن جاندے نے، جس گھر دے وچ جا کے کھانے دے چلے جائیے نا او دی بہن دی عزت دے لٹن دا پروگرام بن جاندے۔ ایمان والے نہیں پہلے دلانوں صاف کر لے، تیرا رب کہندا اولئک کل انعام بل هم اضل، ایسے لوگ جانور نے، درندے نے، بھیڑیے نے، خونخوار نے، کھوتے نے، اولئک کل انعام، سارے دے سارے جانور نے۔ میرا رب جلال اندر آ کے کہندا ہے بل هم اضل، اے دے تو بھی گندے تے کمینے نے۔ اس قدر دلاں تے زنگار لگی ہے، جس گھر چائے پیتی ہے او دی بچی نو تکنا شروع کر دیتا ہے، جیدے گھر کھانے کھاتے ہیں او دیاں عزتیں لٹنیاں شروع کر دیتیاں نے۔ آدھر دیکھو زمانہ تھوڑے جا پیچھے جا کے ایک ڈاکو اپنی تاریخ لکھ دے بر صغیر پاک و ہند اندر کہ اسی ایک پنڈ دے وچ نا کسے دا گھر لٹن گئے، رات دا اندھیرا تے ڈاکواں دا سردار کہندا ہے پہلے سوچو غور کرو اس پنڈ وچ ساڈے پنڈ دی کیتے بیٹی تے نہیں بھی آئی، پتہ کرو ساڑی کسے تی دی ڈولی دے اس پنڈ چنے آئی۔ سارے سوچی پہ گئے ایک بندہ کہندا ہے ساڑے پنڈ دا ایک چمار تے پنگی آدمی ہے، او دی بیٹی دا ایتھے رشتہ ہویا ہے۔ سردار کہندا چلو جتھے تیاں دئیے اوتھے ڈاکے نہیں مارے کر دے، کہندہ تی ہوندی ہے پاما کسے ہندو دی ہوئے، کسے سکھ دی ہوئے، کسے عیسائی دی ہوئے، کسے یہودی دی ہوئے، کسے چمار دی ہوئے، کسے سردار دی ہوئے۔ ایمان والے تو دے گئے مسلمان محمد الرسول اللہ دا کلمہ پڑھنے والے، تو اپنے یار دے کار بیٹھ کے، اپنے ویر دے کار بیٹھ کے، اپنے دوست دے کار بیٹھ کے جھوٹی محبت رکھ کے او دیاں عزتاں نو تک اولئک کل انعام، اللہ کہتے ہیں جانور نے، جانور درندے بھیڑے، اے خونخوار نے، اے گدے نے، بل ہم اضل، رب کہتا ہے اے دے تو بھی بدتر تے کمینے ہیں۔ کتھے تیرا اسلام، کتھے تیرا قرآن؟ دو سپارے روز پڑھنے والے، 10 سپارے روز پڑھنے والے، نہ ساڑھا کردار بدلیا، نہ وقار بدلیا، نہ اخلاق بدلیا، نہ ساڑھیاں آتاں بدلیاں نے۔ آؤ ذرا دیکھئے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک مصر دا گورنر عمر نو خط لکھ دے، امیر المومنین میں اپنی فوج منتقل کرنی ہے دوسرے علاقے سے، تے میرے جاسوسہ میں نو اطلاع دیتی ہے کہ عیسائیاں تے یہودیاں نے راستے برہنہ بچیاں کھڑیاں کر دیتی ہیں، انہاں کولے گان بجانا لے ساز نے، چنگیاں آوازاں والیاں خوبصورت دوشیزائیں انہاں راستے کھڑیاں کر دیتیاں نے۔ امیر المومنین میں اس سازش تو اپنی فوج نو کیویں بچاواں؟
سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کسے سزا دا اعلان نہیں کر دے، کسے کوڑیاں دا اعلان نہیں کر دے، بلکہ ایک گل لکھ دیندے نے جرنل نو، ایک کرنل نو، لیڈر نو، آرمی چیف نو، کہندے نے سورت نور دی ایک آیت ان ساریاں نو کٹھا کر کے سنا دینا نا۔ آیت کی کہندی ہے قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَى لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ ساری فوج کٹھی کر لے، ایک آیت انہوں قرآن دی سنا دے۔ جرنل نے فوج بولا لی ہے، لیڈر نے فوج بولا لی ہے، قرآن دی ایک آیت سنا کے انہوں روانہ کر دیتا ہے، چلو دے گزر جاؤ۔ رب کائنات دی قسم ہے، ابن خلدون نے لکھ لیا ہے، ابن حشام نے لکھیا ہے، ہزاراں فوج بچیاں دے کولوں گزر گئی، کسی نے اکھ چک کے تکیا نہیں۔ اوتے تے ایک آیت نال گل بن جاندی ہے، ساڈے تے 10 سفاریاں دا اثر نہیں ہے۔ ہزاراں فوج گزر گئی، اے بچیاں وال کسے تکیا نہیں، انہاں دے سازو سامان نو نہیں دیکھیا، انہاں دیاں خوبصورتیاں نو کسے نے نہیں دیکھیا، اللہ اللہ انہاں دیاں آوازاں کسے نے نہیں سنیا نا۔ اے گزر دیاں جدو آخری فوجی کہن گزرن لگے، اے بچیاں آواز دیاں نا، او جان والو اے دسو تے صحیح کیا ساری فوج انی ہے؟ کیا سارے ہی نبی نے ہیں؟ انہاں نو دسدا نہیں، انہاں نو خوبصورتیاں دا نہیں پتا، انہاں نو حسن و جمال دا نہیں پتا۔ آخری ساتھی کہن لگیا اللہ والیو سانو اللہ دے قرآن نے نظرہ نیچیاں کرن دا حکم دیتا ہے۔ اے بچیاں کہندیاں آیت سانو بھی سنا دے۔ اے صحابی رسول اے آیت پڑھتا تے سینکڑوں بچیاں مسلمان ہو گئی۔ پڑھو ابن حشام ابن خلدون نو تاریخ چک کے دیکھو، قرآن دی ایک آیت اے تے انسان دیاں زندگیاں بدل کے رکھ دیندا ہے، قرآن انسان دی آخرت بدل کے رکھ دیندا ہے، قرآن بندے نو جہنم کٹ کے جنت لے۔ اے قرآن بڑا پیارا ساتھی ہے۔ میرے نبی فرما دینا اقرأ القرآن فإنه يأتي يوم القيامة إنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه۔ لوگ قرآن پڑھیا کرو، قرآن اپنے ساتھیاں دیاں سفارشاں کرے گا۔ اسے کر کے میرے نبی فرما دینا جیڑا بندہ سورت پکس سورت ملک پڑھ کے سوندا ہے، اللہ دے قبر چ نیرا نہیں ہون دے گا۔ جیڑا بندہ سورت یاسین پڑھدا ہے اللہ ایدیاں مشکلہ آسان کر دیندا ہے۔ جیڑا بندہ مغرب تو بعد سورت واقعہ پڑھدا ہے اللہ او دے گھر تنگی نہیں رہن دیندا۔ ایویں بھجے پھردے ہو رہے تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ چھڑ دو جائز نہیں ہے شریعت۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو بندے کو لے گئے، بندہ بڑا بیمار ہے، مرگ الموت ہے، 3 بیٹیاں ہیں دیاں تے ایک نال نا گتھلی پڑی ہے او دے اشرفیاں جا کے او دے حوالے کرن لگے یار تو تے مرن لگے اے اشرفیاں لیلا تیری بچیاں دے کم آ جان گیاں۔ بندہ کہتا عمر لے جا، میں اپنی 3 بچیاں نو صورت واقعہ یاد کرائی ہے۔ ہائے میرے نبی فرمان دینا جس گھر سورت بقرہ پڑھی جائے اوتھے جن نہیں آندے، جنات نہیں آندے۔ میرے نبی فرمان دینا جڑا بندہ سورت فاتحہ پڑھ کے دم کر دے اللہ انہوں شفا عطا کر دیندا ہے۔ علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرمان دینا بڑے لمبے سفر دے کئی سال سفر چ رہا، مینوں جنیاں بھی بیماریاں آئیاں ساریاں دا علاج فاتحہ دے نال کیتا ہے۔
ام المومنین اما عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے جدو اللہ دے نبی برمار ہوندے میں سورت فلق تے ناس پڑھ کے دم کر دی سا. اے بیبیاں میریاں بہناں یہ بھجیاں آندیاں مولویاں کو لے دم کران واسطے خدا دا واسطہ جے خود دم کریا کرو. سورت فلق تے سورت الناس جیڑا بندہ ہر نماز تو بعد یہ دو صورتاں تے آیت الکرسی پڑھ کے اپنے تے دم کرتا ہے میں انہوں لکھ کے دینا ہے کہ قیامت تک اس بندے تے جادو نہیں ہو سکتا. بلکہ تاریخ کھولو جدوں دیاں اے صورتاں نازل ہوئی ہیں فلق تے ناز اس تو بعد کسی تے جادو ہویا ہی نہیں صحابہ ہن کیونکہ اسی پڑھ دے نہیں تو مولویاں بھی ڈرامہ بنایا دعا کران آ جاؤ کوئی ٹھڈ لگے نا ٹھڈ نہیں دوزخ ہے. چلو جی مولوی کو لے دعا کرا چلو جی مولوی صاحب کو لے دم کرا او کملیا اللہ نے تیرے گھر چ تیری ماں تے تیرے باپ رکھے جنہاں دی رب کہندا دعا رد ہوندی نہیں. مولوی تے کیا ہی نہیں اللہ نے ایک دلیل دکھا دو جتھے لکھیا ہوئے کوئی مولوی دی دعا رد نہیں ہوندی. مولوی تے آپ بیچارے پورے انہاں دا تے پتہ نہیں پڑھنا ہی کی ہے. سو علماء سو جہنم دے بدترین گڑے جڑے لوگاں نو صحیح مسئلے نہیں دستے. میں پھر کہہ رہا مت جاؤ کسی کو لے دم کران واسطے اپنے بچے رو. میرے نبی نے فرمایا یہ صورتاں پڑھ کے دم کرو یا اگر بچے نو نظر لگی ہے زیادہ تر نظر بچے نو بچے دی ماں دی لگ دی او ماں یہ نبی دا طریقہ ہے وضو کرے خود وضو کر کے وضو والا پانی او دے نال بچہ نوا دے اگر گرمی نوا دے اگر سردی ہے تے گلا کر کے ہاتھ پھیر دے پیغمبر فرمان دے نے نظر ختم ہو جاتی ہے. تیرے بچیاں دا علاج تیرے گھر میں موجود ہے کیوں در درتے پھرنا ہے. دعا کرانی ہے جا باپ دے قدمہ چ ماں دے قدمہ چ. میرے نبی فرمان دے نے 3 لوگ ایسے نے جنہ دی دعا رد نہیں جاندی. ایک مسافر ایک بیمار تے تیسرا باپ. بہرحال بات کر رہے آسان اللہ فرمان دینا اولائک کل انعام بل ہم اضل. کدی تے ایک آیت ڈیڑے لمحے کم کر جاندی ہے کہ فوجاں گزر جاندیاں نے اے فوجاں گزر جاندیاں نے اے سینکڑوں عیسائی بچیاں مسلمان ہو جاندیاں نے. ہن قرآن 10 سپارے پڑھیا جاندا ہے قرآن دیاں تلاوتاں ہوندیاں لیکن نہ میرے کردار تے فرق پیا ہے نہ میری زندگی تے اثر ہویا ہے نہ میرے معاملات دے اندر اثر ہے. آؤ ذرا دیکھیے وجہ کی ہے. رب دا قرآن کہندا ہے وَإِذَا سمعوا ما انزل الى الرسول ترى اعینهم تفیض من الدمع. اللہ فرماندے نے جدو اللہ دے رسول قرآن پڑھ دے انہاں دی اکھاں دے وچوں آنسو چھم چھم جاری ہو جاندے اکھاں چوں آنجو آ جاندے. ایمان والے کتے اللہ دا قرآن کہندا ہے ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوة وان من الحجارة لما يتفجر منه الانهار. اللہ فرماندے نے بندیاں دے دل بڑے سخت نے پتھراں نالوں بھی سخت. پتھراں
नालों भी सख्त ने। फिर मेरा रब फरमांदा पत्थर ते सख्ती नहीं, इन्न मिनल हिजारति लमा यतफज्जरु मिनहुल अनहार, इन्हां पत्थरां दे विचों ते अल्लाह नहरां कढ दिंदा, दरिया कढ दिंदा, ये चश्मे बहा दिंदे ने। कुरान सुनने मेरे ते असर कोई नहीं, मेरे ते फर्क कोई नहीं। आओ जरा देखिए ना, मैं कहना बीबी मेरी बहन कुरान सुनिया कर, जादू खत्म हो जाएगा। कुरान सुनिया कर, अल्लाह बरकत अता करेगा। कुरान पढ़िया कर, अल्लाह मुसीबत दूर करेगा। ये सूरत वाक़या पढ़िया कर, अल्लाह रिज़्क़ दे अंदर अज़ाफ़े फरमाएगा। कहंदा जी कुरान ते सुनने है, लेकिन गल की है, आओ जरा दसो, मैं देखना है, मैं तुहानू दसना है। असी कहने हैं कुरान सुनने हैं लेकिन सुनदे नहीं। असी दसीए ना किसी नूं कि यार सूरत बकरा पढ़, आफा जी सी रोज पढ़ना। किवें? सुबह टीवी ऑन कीता, सूरत बकरा दी तिलावत ला छड्डी। जिन्नी देर तक तिलावत लगी है, मेरी बेटी किचन दे अंदर काम कर रही है, मेरा वीर बाथरूम दे अंदर है, कुरान दियां तिलावतां चलदियां पईयां ने। कोई जुतियां पालिश पिया करदा है, कुरान दियां तिलावतां चलदियां पईयां ने। कोई नाश्ते पिया करदा है। अल्लाह दा कुरान कहंदा कि तुसीं तिलावत दा हक अदा नहीं कीता। ईमान वाले गौर ते करना, वैसे ते सारे बंदे कहंदे ने, सारे ईमान वाले कहंदे ने, एक किताब सारियां तो अफजल आला, किताब सारियां तो बोलो आला अफजल अजीम है। ये कुरान मेरे ते तेरे वास्ते आया है, कुरान मेरे ते ये तेरे वास्ते आया ना। ये सारा जमाना कह रहे हैं ना, ये टीवी लगे है, जिन्नी देर तक तिलावत चलती है, कोई जुतियां पिया पालिश करता है, कोई कपड़े पिया इस्त्री करता है, कोई नाश्ता पिया करता है, कोई बाथरूम दे अंदर बैठा है, कोई बावर्ची खाने दे अंदर काम च लगे है। कहना ते रब दी कसम सामने कोई नहीं। जदों ड्रामा लग जाए, फिल्म लग जाए ते पिछे कोई नहीं। गल सच्ची है झूठी? जदों कुरान अफजल है, और जदों कहते हो कि कुरान अफजल है, उदों तू सामने नहीं बैठदा, उदों तू सुनदा नहीं। जदों ड्रामा लग जाए फिर पीछे नहीं हटदा, फिर नाश्ता भी लेट, कपड़े भी लेट, इस्त्री भी लेट। जे मैच लगे तो उठना नहीं। फिर आला कुरान होया या शैतान? मनो तस्लीम करना पड़ेगा। जो कुरान आला मनना है, जो कुरान अजीम मनना है, जो कुरान अजमत वाला मनना है, जिन्नी देर तक कुरान दी तिलावत चलती है, गाहक नाल गल ना करे अगर रोजी होने देनी है, जी दिए होने देनी है ना। कुरान चलदा, तू गाहक नाल गल्लां पिया करना है, गाहक दे नाल रेट पिया तय करना है। कहना ते रब दी कसम है, तेरा बाप तेरे नाल गल कर रहा होए, तू किसे होर नाल गल करे ते बाप गुस्सा, ते रब नूं नहीं आएगा। रब तेरे नाल हम कलाम है, रब तेरे नाल गल्लां करदा है, रब तेनू पुछदा है, ते तू किसे होर नाल लगे है। ये रब मेहरबान है, अल्लाह दी कसम है, रब चाहे ते मेरे मत्थे ते लिख दे ये चोर है, रब चाहे ते लिख दे जानी है, अल्लाह चाहे ते लिख दे बद किरदार है, अल्लाह चाहे ते लिख दे ये डाकू है, अल्लाह चाहे ते लिख दे ये सूदखोर है। ये ओदी मेहरबानी है, सब कुछ बर्दाश्त करके तेनू अता कर रहा है। फिर कुरान कर पे आए, साला साल गुजर गए, कुरान नू हथ लाना नसीब नहीं, मट्टी झाड़नी नसीब नहीं। कायनात रब दी कसम है, तुहाडे जो सारे बंदे बैठे, कोई 40 साल दा, कोई 50 साल दा, कोई 60, कोई 70 साल दा, जरा दिल ते गौर करो।
اپنی زندگی چ گھر واسطے قرآن کنی دفعہ لے کے آئے ہو؟ جی کدی گھر واسطے قرآن خریدن گئے ہو؟ ایک دفعہ لینا ہے جب بیٹی کا ٹھہر ہے بس ہے قرآن اللہ جی میں پوچھا 40 انچ دی 100 انچ دی 150 انچ دی LCD اینے ہزار دی اینے لاکھ دی ہائے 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 وما قدر اللہ حق قدری اللہ فرماندے نے لوگو تسی میری قدر نہیں کی دی جی میں قدر کرن دا حق ہے نہ دی کتاب دی قدر نہ اللہ دی ذات دی قدر اللہ ایک گھر وچ قرآن بیانا سالہ سال گزر گئے مٹی چاڑنی نصیب نہیں ہوندی نا اے سالہ سال گزر گئے اے دا گلاب تونا نصیب نہیں اے سالہ سال گزر گئے ایک آیت پڑھنی نصیب نہیں ذرا میری بہن تو پوچھو نا سارے گھر دیاں صفائیاں پلیاں دے تپڑیاں دے نال سارے گھر دی صفائی جھاڑو دے نال جدو ٹی وی دے LCD دیواری آئے اپنے سر کا دوپٹہ لا کے صاف کر رہی ہے قرآن عظیم منن والے قرآن بلند منن والے قرآن فضائل تے فضیلت والے منن والے ذرا غور تے کرنا تیرا قرآن تینوں کہہ کی رہا ہے قرآن تے تیرے اگے اپیل کردا ہے قرآن تیرے اگے درخواست پیا کردا ہے ہوندا کی یہ تلاوت چل دی ہے ڈرامے دا ٹائم ہو گیا ریموٹ پکڑ کے تلاوت بند کر دیتی ڈرامہ چلا لیا فلم چلا لی ہے اللہ یہ دنیا جان دے بسنے والو آؤ ذرا غور کریے کوئی کہندا عیسائی دشمن ہے کوئی کہندا یہودی دشمن ہے کوئی کہندا بریلوی گستاخ ہے کوئی کہندا سنی گستاخ ہے کوئی کہندا شیعہ گستاخ ہے کوئی کہندا اہل حدیث گستاخ ہے کوئی کہندا قادیانی گستاخ ہے کہنا تے رب دی قسم ہے میرے دل تو پوچھو مینوں لگدا ہے اس بندے تو بڑا گستاخ کوئی نہیں جڑا قرآن بند کر کے شیطان لگا دیندا ہے تیرے ہاتھ چ ریموٹ ہوئے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا ایک منٹ بھی لیٹ ہاتھ چ ریموٹ ہے فلم لگی ہے گانا لگے تو گنگنا رہے ہیں تو چہول رہے ہیں تو جنابے والا لہرہ پا رہے ہیں اسرائیل آیا روح قبول ہو گئی میرے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو لے ایک بندہ آیا کہ سونیا حج دے آئے سا او ایک بندہ اونٹنی تو گر گیا ہے ایک گر کے اس دا انتقال ہو رہا ہے آپ فرمان دینا کہندہ کی سی کہ کہہ رہے اسی لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک پڑھ دیاں گر گیا ہے اس دا انتقال ہو گیا ہے کہنا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کان یبعث یوم القیامت ملبیا اللہ جو دونوں قیامت دن اٹھائے گا اے دی زبان تے ہی کلمہ ہوئے گا مانا نکلیا جس حالت مریے اس حالت اپنی عادتاں بدلو اسی تے ایکسیڈنٹ ہو جائے پہلے 5-7 گندیاں گالاں پتہ نہیں ہونا زخماں دی تاب نہ لگے تو دنیا تو ٹر جائے اپنی حالت بدل لا میں تو قیامت والے دن اللہ سانو اٹھائے ساڈی زبان چو غلیظ نکل رہی ہوئے تے اپنے رب نو منہ کی دکھاواں گے اپنے مالک نو کی دکھاواں گے تیرے ہاتھ چ ریموٹ ہوئے تیرے ہاتھ جگہ گانا پیا چلدا ہے شیطان پیا چلدا ہے تو چومن لگ جانا ہے یاد رکھنا اگر کسی غیر محرم عورت دی آواز تینوں چنگی لگن لگ جائے پھر یاد رکھنا سمجھ لینا ایمان دا جنازہ نکل چکے ہیں
اے اللہ دا قرآن اعلان کر کر کے کہہ رہے ہیں، اے رب کائنات اعلان کر کے کہہ رہے ہیں، آؤ ذرا دیکھیے۔ اور اللہ فرماندے ہیں، اللہ رب کائنات فرماندے ہیں فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا مِنْكُمْ قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ رِجْزًا مِنَ السَّمَاءِ بِمَا كانوا يظلمون۔ اللہ فرماندے نے جنہاں نے میرے احکامات نو بدل دیتا ہے، اے گلاں بڑیاں کوڑیاں نے، جنہاں نے میرے حکماں نو بدل دیتا ہے، اللہ کہندا میں انہاں تے عذاب نازل کر دیتا ہے۔ اسی بھی تے اللہ دے حکم بدلے، قرآن بدلیا، کلا عیسائیاں نے نہیں بدلیا، یہودیاں نے نہیں، اسی بھی بدلیا۔ کیویں بدلیا؟ انہاں عبارتاں بدلیاں، اسی عمل بدل دیتے۔ اللہ فرماندے نے حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ والمنخنقۃ والموقوذۃ والمتردیۃ والنطیحہ، یہ چیزاں اللہ نے حرام کی دیاں۔ سود حرام کیتا، اسی چھڈنے کی خیال ہے؟ اسی سود دا نا پرافٹ رکھ دیتا ہے، جوئے دا نا قسمت رکھے ہے، لکی کمیٹی حرام ہے، بولی علی کمیٹی حرام ہے۔ لکھ لا قیامت والے دن اللہ پوچھے گا، مینوں بھی پوچھے گا دسیا کیوں نہیں؟ لکی کمیٹی بولو بولو، جے پائیاں ہے تو توبہ کر لو۔ بولی والی کمیٹی حرام ہے، قسمت پوڑیاں بیچنا۔ بچہ آیا روپیہ رو رو کے ماں تو لیا ہے، دکاندار ایڈا ظالم ہے، انہوں 25 پھڑا چھڑتا ہے، وہ کھولتا ہے اتے لکھے ٹرائی اگے آئے۔ میرا نبی کی کہنا ہے تجارت دا اصول دسے ہے، دکان تے آئے سودا لیا، تسی پیسے دے دیتے وہ دے کولو سودا خرید لیا۔ میرے نبی فرماندے نے جنی دیر تک مجلس برخاست نہیں ہوندی اونی دیر تک خریدن والے نو سودا واپس کرن دی اجازت ہے، ویچن والے نو سودا واپس لین دی دسو کرنے ہیں؟ سانو تے کہندا پیسے پڑھاؤ، پھر ساڈی مسلمانی دیکھو، پھر ساڈی حالت دیکھو۔ اسی سود دا نام بدلیا، طریقہ کڑیا ہور طریقہ، قسطاں دا نام ہور طریقہ، سود ہور طریقے نال۔ اور ذرا دیکھو اللہ کہندا وَاسْأَلْهُمْ عَنِ الْقَرْيَةِ الَّتِي كَانَتْ حَاضِرَةَ الْبَحْرِ، او بستی والے دا حال پوچھو جڑے بحر کلزم دے کنارے تے رہندے سن، جنہاں نو اللہ نے حکم دیتا ہفتے والے دن مچھلیاں نہیں پھڑنیاں، ہفتے والے دن مچھلیاں نہیں پڑنیاں۔ انہاں کی کیتا کہ ہفتے والے دن ٹویا پٹ کے مچھلیاں ادھر تک لیاں، رات نو کٹ لیندیاں۔ کسے بندے نے کنڈی لائی، مچھلی پھسا کے کنڈی بن دیتی، رات نو کٹ لئی۔ کسے بندے نے جال لا دیتا ہے، ہفتے والے دن اتوار نو کٹ لیا ہے۔ انہاں نے اللہ دے دین نو بدلے ہے، اللہ دے اصول نو بدلے ہے۔ رب دا قرآن اعلان کردا ہے، رب رحمان اعلان کردے نے کونو قردۃ خاسئین، اللہ فرماندے نے جاؤ ذلیل بندر بن جاؤ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 3 قسم دے گروہ بن گئے۔ ایک مچھلیاں پھڑن والے، مچھلیاں ایک مچھلیاں پھڑن روکن والے کہ نہ پھڑو یار، اے خدا دا واسطہ نہ کرو اللہ دا عذاب آ جائے گا۔ تیسرا گروہ ہے جڑا مچھلیاں بھی نہیں پڑدا، روکن والیاں نو روک دے، مولوی جی چھڈو تانوں کی، پر رہن دے یار اے دیویں ہی ہے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے صرف او گروہ بچیا جڑا مچھلیاں تو روک دا سی، دونوں ہی بندر بن گئے۔ جے کسے نو تسی برائی تو روک دو نا، تانوں بندہ برائی تو ڈکدا ہے، روکن تو ڈکدا ہے، تے برائی کرنے والا تے تانوں روکن والا برابر ہے۔
حضرت عبداللہ بن عباس فرمانے نے صبح دے وقت آئے دروازہ کٹکٹایا بوئے بند کاندھ ٹپ کے کھولے آنا تے دیکھیا سارے ہی بندر فرماندے نے کہ لوگ اگے گئے تے اے تے باندراں نہیں سی پہچان رہے لیکن باندر اپنے رشتہ داراں کو پہچان رہے سن اللہ دے حکم نو بدلن دا انجام ہے آئے ایک اور حکم بیبیاں دے متعلق اللہ کہندا ہے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ دو کرو تین شادیاں کرو چار کرو میری بہن کہنی میں نہیں کروں گی تو کون ہے اللہ دے حکم کو ٹالنا لیکن نسخہ لے جا میری بہنیں نسخہ ایک لے جا نبی علیہ السلام نے 55 سال دی عمر تک جب تک خدیجہ دا ساتھ رہا ہے آپ نے دوسری شادی نہیں کی 55 سال دی عمر جب تک خدیجہ زندہ رہی ہے بلکہ جو دوسریاں بیویاں تذکرے کر دیا نا تے آپ فرما دے ختیجہ ختیجہ آئے آئے میری یہ پہنے ایسی بن جا کہ تیرا بندہ سوچے ہی نہ بلکہ اگر تیرا بندہ ایک کہندہ ہے نا کہ میں بیاہ کرنا ہے ان کا ٹھیک ہے کر لا میں نو دکھا میں نال چلنی ہے تو دیکھ او دے کیڑی خوبی ہے تیرے کیڑی کمی ہے انہوں دور کر اللہ دے حکم نو نہ ڈال اللہ دے حکم نو بدلنا یہ دی پوچھ ہوئے گی میں نہیں کہنا بھی لازمی کرو میں اپنی پہنہ نو مشورہ دے رہے ہیں بھی تسی یہ مت کہو کہ میں نہیں ہوں دے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی نو نا مسیطوں بعد جا کے روکن لگ گئے حضرت عمر اس حدیث دے راوی نے کہ اللہ دے رسول نے فرمایا کہ اللہ دیاں بندیاں نو مسجد جان تو نہ رو حضرت عبداللہ فرمان لگے میں تو روکا ہوں کئی مہینے تک حضرت عمر نے اپنے پتر نال صرف اس کر کے گل نہیں کی تھی تو ایک کیوں کیا میں روکاں گا جبکہ اللہ کے رسول نے منع فرمایا انی وحید ہے آؤ اور سنو اللہ کہنا یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین تو انہوں وصیت کی تھی اللہ نے بچی دا ایک قصہ بچے دے اسی دو کھا کے بھی نہیں رجے پہن دا بھی کھا گئے کدی آگے کہنا بندہ حافظ جی میرا چھوٹا ویر پلاٹ تے قبضہ کر گیا ہے کوئی کہنا دیکھو جی وڈے ویر نے قبضہ کر لیا نا اے یتیم دا مال کھا گیا ہے جڑا توں پہن یتیم دا مال کھا دا او دا ذمہ دار کون ہے الذين يأكلون أموال اليتامى ظلما فإنما يأكلون في بطونهم نارا اللہ دا قرآن کہہ رہا ہے جیڑے بندے نے یتیم دا مال کا دا حقیقت دے اندر اس بندے نے اپنے پیڑ دے اندر جہنم دی اگ بھر لئی اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینا ہے میں معراج دے جا رہے ہیں نا ایک بندے آندیاں نہ ہے اے بندے آندیاں باچھا کھلیاں ہویاں نہ ہونٹ لٹکے ہوئے نے فرشتے آگ دے پتے دے منہ دے اندر پا رہے نے گسیڑ کے جہنم وال لے کے جا رہے نے اللہ دے نبی پوچھ دے نے جبریل اے کون لوگ نے آپ فرماندے جبریل کہندے اللہ دے نبی او لوگ نے جن نے دنیا تے رہ کے یتیماں دا مال کھادا آپ جی کی کریے ساڈی بہن لیندی نہیں اے ایڈا بڑا جھوٹ ہے جڑا پاکستان ہے میں پوچھے تیری بہن جداد نہیں لیندی کہنا جی نہیں لیندی میں کہا عید لیندی ہے وہ تو نہیں چھڑتی تیرا 100 روپیہ عید دا پرا دا 100 روپیہ عید دا 1000 روپیہ عید دا اللہ دی قسم خامد نو پورا سال سنا دی ہے میرا پرا آیا سی 1000 دے گیا میرا پرا آیا سی بندہ بہت 10,000 روز خرچ کرے
लेकिन वजह की एक बच्ची मैनू मिली है ना, ये लकड़ियां चुग रही है। मैं बच्ची नू पूछया बाजी जान एक ही मसला है, तोड़ी ते अपनी जमीन है, अपनी जमीन छड़ के साडियां जमीनां च फिर रही है। कहदी भाई जान की दसा, मैं अपने वीर तो हिस्सा ले लिया, मेरा खामद बीमार हो गया, जमीन वेच के खामद ते लगा छड़ी है, अपनी जमीन वेच के खामद ते लगा ली। मैं वीर दी जमीन च लकड़ियां चुनन गई, मेरा वीर कहंदा तेरा मरना जीना खत्म है, मेरी जमीन चो निकल जाओ। ए वजह ता नहीं भैणां लैंदियां, ਐਵੇਂ ਯਹੂਦੀਆਂ ਨੂੰ ਕਹੀ ਜਾਂਦੇ ਹੋ, ਈਸਾਈਆਂ ਨੂੰ ਕਹੀ ਜਾਂਦੇ ਹੋ, ਆਪਣਾ ਆਪ ਦੇਖੋ, ਸੋਚੋ ਭੈਣਾਂ ਦਾ ਹੱਕ ਖਾਦਾ ਜਾਂ ਨਹੀਂ ਖਾਦਾ, ਵੀਰਾਂ ਦਾ ਹੱਕ ਖਾਦਾ। ਭੈਣ ਕਹਿੰਦੀ ਏ ਮੈਂ ਭਰਾ ਤੋਂ ਨਹੀਂ ਲੈਂਦੀ, ਭਰਾ ਤੋਂ ਲੈਂਦੀ ਨਹੀਂ ਤੇ ਦਿਓਰ ਨੂੰ 1 ਇੰਚ ਨਹੀਂ ਛੱਡਦੀ, ਤੇ ਦਿਓਰ ਨੂੰ ਵੀ ਛੱਡ ਦੇ, ਤੇਰੇ ਭਰਾ ਅਸਮਾਨਾਂ ਤੋਂ ਉਤਰੇ ਨੇ। मेरी भैने याद रखना, जेड़ी औरत अपना माल अपने भरावां नूं छड्डदी है, अपनी औलाद नूं महरूम रखदी है, क़यामत वाले दिन इहदे मुतल्लक पुछो, पुछया जाएगा कि तू अपनी औलाद दा हक मार के अपने वीरां नूं क्यों दे छड्डिया। अल्लज़ीना याकुलूना अम्वालल यतामा ज़ुल्मन फ़इन्नमा याकुलूना फ़ी बुतूनिहिम नारा। ऐसे करके कहने वाले ने कह देता है बज़ाहिर तो है हर चीज में सफाई, मगर दिल में है गंदगी इंतहाई। वमा अलैना इल्लल बलाग।